میرے پیر دی کرامت سننی جے سنو ذرا اللہ تنہ دا کھانا سونے جبر پکایا ہے تنہ دا کھانا سونے جبر پکایا ہے ہانڈی بچ سونے نے لب جدو پایا ہے ہانڈی بچ سونے نے لب جدو پایا ہے کھانا 1400 صاحب دیاں نے کھا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اللہ کو اکبر اللہ فرمایا 2 وعدے پہلا وعدہ جتے تو ہوئے گا تھی عذاب نہیں آئے گا تے دوسرا وعدہ فرمایا وما کان اللہ معذبہم وہم یستغفرون سونیا میں اس قوم تے بھی عذاب نادل نہیں کرانگا جڑی قوم استغفار کرنے والی ہوئے جس قوم دے بوڑے استغفار کرنے والے ہون جس قوم دے بابے استغفار کرنے والے ہون جس قوم دیاں عورتاں استغفار کرنے والیاں ہون جس قوم دے جوان استغفار کرنے والے ہون وہ تھی اللہ اپنا عذاب نہیں نادل کردہ تے گل سننا حضرت امام ابن کثیر رحمت اللہ علیہ فرما دینے حضرت امام ابن کثیر لکھ دینے حضرت موسیٰ علیہ السلام اللہ کڑو دعا کر لگے نے نا تے دعا کر لگے تے اللہ دے کڑو بارش مانگ لئی اللہ بارش نادل فرما دے اللہ فرما دینے بارش نہیں نادل کرنے اللہ سونے گل کی ہے فرمایا بچ بندہ جدہ بیٹھا جڑا گناہگار ہے نا گناہگار بندے دی نوزت بڑی ہوندی ہے نا اس بندے دی وجہ تو میں نہیں بارش نادل کرنے حضرت موسیٰ علیہ السلام فرما دینے وہ یار کیڑا بندہ ہے تو آٹے بچوں جدی وجہ تو اللہ بارش نہیں نادل کر دے پہ نکل جاوے چلا جاوے بچوں چلا جاوے تو اس بندے نے دلو دل اندر اللہ پاک نال کال ملا لئی دلو دلو ملا لئی کال ملا لیا کر رب نال اے نمبر بند کدی نہیں ہوندا کال ملا لیا کر رب نال اے لین بیزی کدی نہیں ہوندی اے کال ملا لیا کر رب نال اے رونگ نمبر نہیں ہوندا کال ملا لیا کر پروردگار نال ایتھے پیسے کوئی نہیں لگ دے کال ملا لیا کر پروردگار دے نال ایک کالا ریکارڈ نہیں ہوندیاں کہ بات اندر لیک ہوندیاں پھرن اے تیریاں تے تیرے رب دیاں وکھریاں وکھریاں کالا آسمان دے رب نال کال ملا لئیے اللہ سونیاں اینا بندیاں چوٹ کے جاما تے عزت دے کا کھرڑ جان گے تے میں نو معاف کر دے پچھلے گناہاں تے نادما اگے تو نہ کرم دا تے نلبادہ کرنا وا زبان چو گل کیتی آسمان تو بارش آ گئی حضرت موسیٰ فرماتے ہیں اللہ بندہ اٹھ کے نہیں گیا بارش کیوں آ گئی ہے اللہ فرماتے ہیں موسیٰ اگے گناہگار سی کھون ساڑا یارے اگے گناہگار سی ان ساڑا یارے ان ساڑا یارے اللہ نام دس نہ اس بندے دا اللہ شکل دس نہ اس بندے دی فرمایا نا موسیٰ جدو گناہگار سی اسی کدی او تو نہیں سی دسیا ہن تے یار بن گیا ہے غفار دا ہن تے یار بن گیا ہے ستار دا تے میں کیوں دیا باتوں پردے چک دیوا پتہ لگا رب بڑا مہربان تے غفور رحیم ہے ایک گناہ میرا ماں پیو دیکھے ایک گناہ میرا ماں پیو دیکھے آتے دیوے دیس نکالا لاکھ گناہ میرا مولا دیکھے تے پردے پامن والا فیصلہ بدیا ایڈیاں بڑیاں آفراں کوئی نہیں دیندہ ایڈیاں بڑیاں آفراں کوئی نہیں دیندہ کوئی بادشاہ وخا کوئی وزیر وخا کوئی جرنل کرنل وخا ایڈا بڑا پیکج دنیا تے کوئی نہیں ہو دیندہ جنڈا بڑا پیکج رب نے دیتا ہے کدی انج بھی ہویا ہے بندہ گناہ کرے بندہ گاڑا کڑے تے اگلا بندہ آکھے تو گاڑا نہیں کڑیاں تو میں نے دعاواں دیتیاں نے کدی انج بھی ہویا ہے بندہ قتل کرے تے اگے جناب عدالت لکھیا جائے انہیں قتل نہیں کیتا بلکہ ایک بندے دی جان بچائی ہے کدی انج بھی ہویا ہے بندہ چوری کرے تے لکھیا جانے چوری نہیں کیتی بلکہ ایک بندے دی مدد کی تھی ہے انج نہیں ہندہ قتل کر قتل لکھیا جائے گا زنا کر زنا لکھیا جائے گا چوری کر چوری لکھی جائے گی جھوٹ بول جھوٹ لکھیا جائے گا
قربان جاواں اپنے رب دیاں آفراں تو فرمایا 70 سال دیا پاپیا میرے در تے آ جا معافی مانگ پچھلے گناہاں تے نادم ہو جا اگے تو نا کرم دا وعدہ کر میں 70 سال دے گناہاں نوں نیکیاں چ بدل چھڈاں گا کنا فائدہ استغفار دا کنا فائدہ استغفار دا استغفار کیجئے استغفار کیجئے خالق کائنات دا قرآن ہے میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والا قرآن ہے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا